دعابرائے تنزیل نور امامت بسم اللہ الرحمن الرحیم اللہم صل علی محمد و آل محمد اللہم اکل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ و علی آبائیہ فی ہذہ الساعت و فی کل ساعہ من ساعت اللیل والنہار ولیم وحافظا قائدم وناصرا دلیلم وعینا حتا تسکنہو ارزکتوہم وتمتعہو فیہا طویلا یا کاشف الکرب واجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المومنین بحق اخیک الحسین یا ابل فاضل العباس علیہ الصلات والسلام نزیلوں کا ہے سو متجہت رکابی وظیفوں کا ہے سو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساہل مخرجہم اللہ خود درود بھیج کے ایمان والے انہوں درود پڑھن دا حکم دیتا ہے ایمان والے اچھی صلوات پڑھو اللہم مریض مومنین دی شفا مواد دی مغفرت شہدہ دے بلندی درجات حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر باب الحوائج خاندان تے صلوات اچھی آواز نال پڑھو اللہم صلی علی محمد و آل محمد حضرت ولی الاسر بقیت اللہ العظم شہنشاہ معظم وارث پاک دے ظہور پاک اچ تاجیل دی خاطر اپنے تے عجب سمجھ کے صلوات خلوص نال تلاوت مولا صلی علی محمد و آل محمد واجل فرجہم و شاہل مخرجہم عزت مآب سادات غیر سادات شیعہ سنی عزاداران محسن انسانیت تاریخ دا ایک ہی حج ہے جس دے تاریخ چ پنج نام مل دن میں سیدادے درود دے بعد براہ راست مجلس اس واسطے شروع کر لی جو میں تواڈا ایک لمحہ بھی ضائع کیتے بغیر جو حکم ہویا او دی تعمیل دادی بادشاہ سنا لو ایک حج دے نام ان پنج تے رسول خدا دی زندگی دا واحد واجب حج ہے آیتان تو پہلے پاک رسول نے حج کیتن مگر وہ حج واجب نن حج والی آیت آمن تو پہلے بھی سنت ابراہیمی تھے حج ہوندا آئی مگر واجب نہیں آیت آئی حج واجب ہو گیا 10 ہجری آئی جدہ پاک نبی حج کیتا 11 ہجری پاک رسول دا یعنی سال دے دوسرے مہینے دی 28 تاریخ نو نبی دا یوم شہادت ہے 2 منٹ دی تمہید تے غور کرو اس ایک حج دے نے عزیز محترم پانچ نام حج اکبر گن دے رمنا حج اعظم حج امام حج اسلام حجت الوداع حج ایمان حج اسلام حج اعظم حج اکبر حجت الوداع حج ہکے تے نام پانچ کیوں من چنیوٹے من لمبی تمہید دی ضرورت ہی نہ پیسی اس ہک حج دے پانچ نام تائن جو اس حج نو پڑھن واسطے پانچ تن پاک اکٹھے اللہ دے گھر تشریف لے بسم اللہ جی ہو بھائی بڑی مہربانی پاک سید آ رہا عزیزان توجہ اللہ دے نبی امیر المومنین حسنین کریمین اور پاک سید آ اور احکام شریعت مشکل ترین حکم ہے جی حج
سرکار علامہ حضرت حسن زیدی آل اللہ مقامہ تو کسے پوچھیا یہ حج کیا ہے، کیسے کیا جاتا ہے؟ انہوں نے کہا کچھ نہیں، اس عمرے سے شروع ہوتا ہے، بکرے پہ ختم ہو جاتا ہے. ایک عمرہ کر کے حج شروع ہے، ایک بکرے دی قربانی پہ ختم ہو. بڑی مہربانی. اور اگر آگو تو میں تھوڑی جی توضیح کر دوں. یا علی علیہ الصلوۃ والسلام، اس حج دا ہے پہلا کم احرام بننا. او لباس ہے دو چادراں، بلکہ انجا کہاں حج واجب کر کے اللہ قیامت تک علی دے دشمن نو سزا دیتی ہے. دشمن ولایت علی دی سزا دا نام ہے حج. آؤ ذرا پتہ کری تواڈے میرے تے اعتراض کی ہے جی. ملنگ بنے ودن دی ایک چادر لک نال بن لین دے، ایک کمر نال چادر، ایک موڈے تے ہاتھ چ پا لین دے، نکڑا سر تے کرائے ہوندا نہ کون. اے کافر، اللہ کیا چاہنا ترائے گلن دی وجہ تو کافر سدے دین. اے فتوے لاون والے نو میں سدے سا مکے. کیا بات، پہلا اعتراض اسا کہ جی کڑا کیوں پا جی، ایئرپورٹ تے لاندا ودو سی شرکا کمپنی جی دے ذریعے ویزا آیا حج دا، او ہاتھ چ کڑا پوا دے سی. اتنے پاسپورٹ نمبر حاجی صاحب دا نام ملک لکھے ہوئے سی، او کڑا پوایا ویندے شناخت واسطے، کیونکہ اکثر ہی ہوندا قیام منا وچ وقوف عرفات وچ او خیمے وچ لگ ویندی اگ. حاجی ویندن سڑ، پتہ ہی نہیں لگدا کون ہے تے کتھوں آیا، اس ویلے کڑا دسیندا ہے شناخت کی ہے. بڑی مہربانی، آباد و شاد رہو، زندہ سلام. کیسر بھائی پوری توجہ، سیدادہ پوری توجہ. سیدہ بیٹا استانے پاک بی بی تواڈے تے راضی ہے. دو چادراں دی وجہ تو آکے اس کافر ہے بھائی. ایئرپورٹ دلا سی میکات تے، اجا مکہ بڑا دور ہو سی، دو چادراں دا لباس پوے سا، ایک کمر نال ایک موڈے تے جنوں آرام سدیندا. تریجا ایسا کہ تبرک نہیں، شیعہ تبرک کھان دین حرام ہے. اللہ کہے جیسا کہ نہ حسین دے نام دا تبرک حرام ہے، انہوں مکہ ساد کے حسین دے بابے دے شیعہ دے پیران دا مس ہوئے ہویا پانی میں تبرک کم کے ویسا. جیو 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 بیٹا، زندگی دراز ہو. یہ ہے کیا مت سمجھو، ماشاءاللہ پڑھے لکھے اب آپ میری مت سمجھو. ایک دفعہ با جماعت تائید حق ہاتھ علم دی شبی بنا کے حیدری جیندے رہو. میں آخیا حسین دے بابے دے شیعہ دے پیران دا پانی، قرآن آخیا ہے وإن من شیعته لإبراهيم، چار سطراں یاد آ گئی، اللہ درجات بلند کرے نواب عارف حسین دیا لکھی ہوئی ہیں. کیا کمال قلم، کیا کمال انسان ہو. فرما گئے خلیل، میں نے دیکھو خلیل اللہ کو شیعہ کہہ دیا قرآن میں رب نے. آیت ہے نا وإن من شیعته لإبراهيم، خلیل اللہ کو شیعہ کہہ دیا قرآن میں رب نے، اور وہ شیعہ بھی علی کا ہے، حدیثوں نے بتایا ہے. اور اگر شیعہ ہے کافر تو نیا کعبہ بنا لو نا، کہ یہ کعبہ تو دو معصوم شیعوں نے بنایا ہے. آباد رہو، آباد رہو بھائی. یا علی یا علی یا علی یا علی، آباد رہو جی، آباد رہو جی. میں ویکھنا شیعہ دے پتر دے پیراں نال مس ہوئے پانی تبرکن. پھر جدا کام حج مکمل، طواف نساء کر کے پھر صفائی، سر تے کون، ہاتھ وچ کڑا بھی ہے، دو چادراں بھی ہیں، تبرک بھی تے کون نہیں کرائے، ہن دس کافر کون ہے.
یہ مشکل ترین عمل آئی جڑا نبی اپنی اقتدائے چ امت نو سکھایا. میں نتیجے ال سفر کراں. سلوات سارے پڑھ لو جی آواز. مضمون اوکھا میں لگ گیا, مولا جان دین پڑھن واسطے میرے واسطے. یہ موضوع سب تو مشکل ہے جو میں آج پڑھنا ہے. انجے سمجھو ادی بچا ہے جو میں نتیجہ سنانا ہے. تسی جیو آج پڑھا کے نبی ٹر پے. مدینے دا رستہ اختیار کریں دے مکے تو پہلا چوک, ایک جوڑ, ایک تالاب, ایک چھپڑ, او دا کنارہ خم, دو اچیاں ٹبیاں دے درمیان ایک چٹیل میدان, خمیدہ. ایتھے آئی چوک, ایک رستہ یمن بھائی جان, ایک عراق, ایک مدینے, ایک پیچھے مکے. اللہ دا حکم ہے, اتنی باریک سطر حوالے کرا جتنا تسا پیار دیتا ہے. توحید دا حکم آیا, جڑے اگے چلے گئے انہوں نے پیچھے بلا, جڑے پیچھے رہ گئے میرا حبیب انہوں نے نال ملا, تے علی دی ولایت دا اعلان کر. غدیر پڑھن میرا مقصود نہیں, غدیر پڑھن میرا مقصد ہی نہیں, اگے والے نو پیچھے بلا. ایڈا وڈا پیغام ہے اج تو لے کے وج نہ چنی اوٹا وا, اس دن تائی واہ واہ کرو, تہاڈی واہ واہ گھٹے, میں سطر بڑی آکھن لگا. اللہ کہے تھائی رک جا, اپنی ناکہ روک لے, جڑے اگے چلے گئے انہوں نے پیچھے بلا, جڑے پیچھے رہ گئے انہوں نے نال ملا, ممبر پلان بنا. میں لا الہ الا اللہ تے محمد رسول اللہ نو حکم پیا دینا, آج علی ولی اللہ دا اعلان کر, اگے والے نو پیچھے بلاونا, پیچھے والے نو نال ملاونا. اللہ دے حکم نال ثابت پیا کر دے علی دی ولایت. اللہ دے دین دا او نقطہ اعتدال ہے جڑا اگاں ٹپے او ہٹاونا پوندا ہے, جڑا پیچھا رہے او رلاونا پوندا ہے. بھائی کیا بات, بڑی مہربانی تسان جی, وہ تاری زندگی تائی دے حق ہو جائے ہے دریا. یہ سی بڑی مہربانی, اعلان ولایت علی بہ حکم توحید نبی کیتا. اور اہل سنت بھائی, اساں علی امیر دے آکھے نبی نہیں منیا, اصل نبی دے آکھے علی منیا. پاک رسول منوایا تو اساں علی منیا. علی امیر المومنین دی بھائی جان ولایت دا نبی اعلان کر دیتا. عزیز پوری توجہ, اب اعلان ہو گیا, نبی نے خیمہ نصب کرایا. اس خیمے دے سامنے علی دی کرسی لوائی, سرکار فرمایا آؤ میرے برا دی بیعت بھی کرو, علی نو مبارک بھی. اس سلسلہ بیعت ترائے دن جاری رہا. کتنا؟ ترائے دن سلسلہ بیعت جاری رہا. باقی بندے ایک ایک دفعہ بیعت کی تھی. ایک بندہ انہاں ترائے دن ترائے واری آیا. کیسے کیسے کمال لوگ, مالک ایک مصرع میں پڑھنے, سرکار محسن نقوی شہید لکھ گئے, منہ میں بخن بخن تھا, بغل میں کتاب تھی. بھائی کیا بات, روزے غدیر منکر کی حالت خراب تھی, منہ میں بخن بخن تھا, بغل میں کتاب تھی. پترے واری مبارک دیتی, ہر کسے مبارک دیتی, ملائک سمیت یا علی مبارک. علی امیر المومنین مسکران دے رہے, مگر اللہ دی زمین تے چشم تاریخ اور چشم فلک نے اس توں پیارا سید زادہ منظر ویکھیا ہی نہیں. عزیزان توجہ, ذرا منظر بڑھو, اس تو پیارا تھا کہ جی میں بھائی جان, اس تو پیارا منظر چشم فلک سیدزادہ ویکھیا ہی نہیں. حاجت گئیان حسین دی اما بھی, محمد دی پاک بند کے نبی دی دی دے خیمے دے دروازے تے علی آئین تے بی بی آکھے یا علی مبارک. بھائی آباد آباد بڑی مہربانی, زندگی دراز ہو جائے. رات دے وقت وچ میں اتنی لمبی مجلس پڑھنا چاہ نہیں رہا, تھوڑا پیار پڑھا گیا. اب حسین ترین منظر ہے, ایک سلوات پڑھ لو جی آواز. جدوں پاک سیدہ فرمایا نا یا علی مبارک, ایسا تبسم چہرہ امامت تے جو جنت دی صبح دی ہوا رشک پئی کرتی.
امامت نے کعبے دا مسکراہٹ طواف کیتا، پہلے علی مسکرائے پھر علی رو پے، ایک لفظ جی پوری مجلس ہے حکم دیتا عزیز میں تعمیل کر دیواں، نتیجہ جانے سہن جانے میری مجلس جو وکلا بیٹھے میں مقدمہ پڑھنے محمد دی دیدا شہادت تواڈے سامنے میں بڑی دفعہ پڑھی ہے، بہت دفعہ پڑھی ہے، پہلے علی مسکرائے پھر رو پے، رسول اکرم قریب آیا علی میری بیٹی تو ان مبارک دیتی، میری جانشینی میری خلافت میری وسائط دی، یا علی خوش ہومن دی بجائے روئے کیوں ہو، علی سر جھکا کر کے آدین اللہ دے نبی رو اس واسطے پیاں اعلان میری ولایت دا ہی بدلے میری دھیاں دے سا، پتران دی زندگی ہونے بھائی مومن مقصود دی والدہ بیمار مالک شفا دے میں میں چھوڑ کے ٹور جانے بانیان دے ویڑے وسن نسل آباد ہوا محمد دی دید زخم دا صدقہ عزیز پیادہ ایک مومنہ بیمار اے او واسطہ ہے جیڑا رد نہیں ہوندہ پاک نبی دی زخمی دید خالی ولن دا صدقہ اللہ ان مومنہ شفا دے مومن دی دعا ہے مالک مستجاب فرمومن بچے تو بزرگ تک بیٹھے کھلوتے پردے جماماں بھیڑا بیٹیاں سمیت سطر مشکل ترین ہے پورے موضوع دی جی ضرور جی ضرور جی اپنی دعاواں ذہن وچ رکھو اے او چوتھے امام دے حکم ہے امام چہارم فرمان دے دعا قبول نہ ہوندی ہوے میری دادی دے زخمی پہلو دا واسطہ دے فرمارن پھر بھی قبول نہ ہوے میری دادی دے نام دی مجلس کراؤ امام فرمارن مجلس نہ کرا سکیں بسات نہ ہوے یا حالات اجازت نہ دیویں کسے عالم وائز کولوں بی بی دے چار دکھ سن کے گھر لگا ونجے رات دا ویلا ہوئے اپنی دھیاں نو مٹی تے بہا کے پتراں نو زمین تے بٹھا کے انہاں نو نبی دی دیدا ایک دکھ سنا کے آکھیں رو جداں تیریاں دھیاں تے پتر نبی دی دی نو رومن وقت گلے چ کپڑا پا کے آکھیں میرا اللہ تن محمد دی دی دے زخماں دا واسطہ ہے آفرین بھائی آفرین بھائی مرحبا اجرکم اللہ اجرکم من السیدہ سوچ تو سونی عبادت کر رہے ہو گل میری بھلی تو نہیں علی رو کے پیا دین اللہ دے نبی ولایت میری دا اعلان آئی بدلے میری دھیاں دے سن علی نال ڈھیر نبی رنن یا علی تو نہ رو پھر میں رو ماں سمجھ گئے ہو نا بلو نے یا علی رو وہ تسی نہیں پھر میں رو ماں اللہ دے نبی تساں کیوں رو سے ہو فرمایا بدلے بے شک تواڈیاں دھیاں بھی دے سن پر اعلان میں کیتا ہے نا میں محمد وعدہ کرے نا تواڈیاں دھیاں تو پہلے بدلے میری دھی دے سن اللہ اکبر میں بسم اللہ کرا پھر بس اسے ولایت علی دے اعلان دے جرم وچ ان لوگ دشمن ہوئے نبی دے جن دے پیچھے حج پڑھن والے پونے 200,000 حج تو 2 مہینے تے 21 دن بعد آئی نبی دا جنازہ پونے 3 مہینے بعد وہ دے جنازے چائن 13 بندے چنیوٹے دانا علاقے دے لوگ شیعہ سنی تشریف فرماؤ ذرا سوچنا مکے پونے 200,000 پونے 2 مہینے بعد پونے 3 مہینے بعد مدینے 13 رہ گئے جنازہ چھوڑن ہوندا ہے دشمنی دی حد تھوڑی بہت مخالفت ہوئے نا اعلان ہو پوے فلاں ٹر گیا دل چو کڈ چھڈ دیں یار اودے گھر نہ جائیے چلو جنازہ پڑھ آئیے جنازے گا تائیں جنازہ چھوڑن مخالفت تے دشمنی دی حد کیڑی بجائی جس تو لوگ اتنے دشمن ہوئے جو نبی دا جنازہ چھڈ گئے او مکے دے مدینے دے آدھے چاہیے علی و ولی اللہ دا اعلان ایک لفظ میں بیٹیاں واسطے آکھاں بہناں واسطے آکھاں او دے بعد میں نتیجہ اے بچے تو لے کے بزرگ تک ہر بندہ جڑا پورے دن دی مجلس وچ عبادت شامل نہیں ہو سکیا پیو دنیا تو ٹر جائے نا جب تک جنازہ گھر وچ ہوے دی بوں روندی اے جدو جنازہ اٹھتا ہے جڑے اسی دیوار دے باہر کھڑے ہوندے نا جدیاں دھیاں ہومن تے بندہ مر جاوے آسان پوچھنا نہیں پوندا جنازہ اٹھ گئے ملک جی جنازہ اٹھتا ہے تے دھی دا رومن دستا ہے جو ہن دروازے ال ٹر پو
دی دی حد ہوندی ہے گھر دا دروازہ، بیٹی گھر بہ گئی جنازہ باہر ٹر گیا، اہلیاں نے چنی اوٹ ہون تو لے کے صبح تک رون گھٹے دکھ بڑا پیو پڑ دا ود دروازے الوے دیرا سی بیرا ٹر وے سن، جدو بیرا دفن کر کے آسن اٹھ کے بیرا دا گالی چمسی گلے لگ کے مکان دے کے پوچھ سی کتنے بندے آئے ان بابے دے جنازے سے، پھر جدو بیرا کھن شہر دے سینکڑے لوگ آئے ان دین و تسلی ہو میں دیئے توڑے یتیم ہو گئی ہیں میرے سر تے ہاتھ رکھن والے ہیں لیا قرآن میں سر تے رکھ دا 28 سفر رسول دورے 30 سفر نو دفن ہوئے رات دویلا علی دفنا کے ولن محمد دی دی مٹی تو اٹھے ایک قدم علی آلے پاسے چایا جا بی بی بولے نا نیا علی رو کے آدم نہ پچھے کوئی نہیں آیا اللہ مانا اللہ جلیا ولی اللہ عمر اللہ جلیا بقیت اللہ العظم میں صدقے ہو جاواں ہزاراں دی آبادی کلمہ پڑھن والے نہ گلاں تے غور کرنا اے ہن شادی اذان ہوئی ہے میں مجلس مکنا زیادہ تو زیادہ 8 بجے ٹر ونیا جا عالم مسجد چوسیا اپنے مذہب دے عالم دے باوجود سر تے قران رکھ کے پوچھے محمد دی دھی خالی ولی آئی یا کوئی نہ دربار گئی آئی یا کوئی نہ قران سر تے رکھ کے آکھے سوچا ساڈا رومن انجے نہیں کسے دی زید نہیں کسے نال جھگڑا نہیں کسے تے اعتراض نہیں یا سیدا ادرکنی ہزاراں دی آبادی 13 بندے جنازے چ اج نبی دی قبر دی مٹی دا رنگ نائی بدلیا اج او مٹی خشک نائی ہوئی جس وچ نبی دفنن یہ مسجد وچ اعلان ہویا جڑا مدینے دے باہر باغ ہے نا فدق او بیت المال دا حصہ ہے لوگ باغ تے قبضہ کیتا مالک چپ یہی سطر پڑھن دا حکم آئی جی یہی میں سنا دیا صبح دا ٹائم ہے یمن دے رستے تے قبیلہ آباد ہے جنہاں دا نام ہے قبیلہ بنی سلیم اس قبیلے دیاں عورتاں جڑیاں چھپ کے صبح دی نماز لے محمد دی دھی نو پرچاون آئیاں او مکان دے کے ٹریاں تے نبی دی دھی اچے وین کیتے اتنا اچا روئن جو علی مسجد چھوڑ کے گھر آئے یادگار محمد اچھے وین کیوں بابا زیادہ یاد آئے فرمایا بابے نو یاد کر کے معاشر چی رو ساں آج یا علی میں تواڈی غربت نو پئی رون دیا علی امام انجان دے دکھ دی کہانی تیرے میرے تک پہنچاون واسطے بھائی ظفر علی پوچھے میری کیڑی غریبی بی بی آدن یا علی ہونے کچھ عورتاں ہیں انہاں بابے دی مکان دیتی ہے میں روندی رہی ہوں انہاں تواڈی بڑی وڈی غریبی دسی ہے انہاں میں دسے جداں دا بابا ٹرے ہیں نا مدینے دے بندے تواڈے تے سلام نہیں کریں دے سنی اوٹا لیا منتری پارے قرآن دی قسم علی دیوار آلے پاسے منہ کر کے چوکھا رو رو کے پیا دن گل اگے ودھ گئی ہے میں سلام کریں نا وہ جواب نہیں دیں دے اللہ تھوڑا بھلا ہو جائے یا علی پھر نصرت امام واجب ہے امام وقت دی نصرت واجب ہے یا علی جے تواڈے تے لوگ سلام نہیں کر دے تواڈے سلام دا جواب نہیں دیندے پھر اجازت دیو میں دربار وجنے علی فرمایا ہاں میرا بھی دل ہائی ونج دربار دھیاں دا حق تواڈے بابے اوکھا منوایا ہی جے تساں نہ منگیا قیامت تائیں کہیں شریف دی دین نوں حق نہ مل سی یا علی باغ نہ دے من ویندی ضرور امام وقت دی نصرت واجب سمجھ کے گل صرف کھجوراں دے باغ تائیں ہوندی تے شاید نبی دی تھی ونجے ہی نہ امام زمانہ دی نصرت واسطے دختر رسول دربار والے پاسے ٹرنائی یا علی میرے بابے دے سچے صحابی سلمان فارسی نوں بلاؤ سلمان فارسی دروازے تے آئے نوں ایمن جا میرے چاچے نوں آکھ 40,000 دی آبادی ہے 10,000 گھر رہے ہک ایک دروازے تے ونجے ہر کئی نوں آکھے نبی دی دھی پیا دی ہے جتنی عورتاں آ سکو مہربانی کرو میری حویلی ہے چاہو میں ٹر ویسا بستر تے سوچے میں کی پڑھدا رہا 40,000 آبادی 10,000 دروازے تے سلمان دستک دتی شام دا ویلا ہی کل 17 بیبیاں آئیاں بلاؤ بھی بھائی
اپنے اپنے برکے لہا کے محمد دی دی دے پیراں تے رکھ کے ادیاں محمد دی دی اساں سنے سچے تساں دربار وجنے اللہ اکبر میں قربان ہو جاؤں فرمایا کل صبح میں منجنے دربار بی بی لوگ بدل گئے تسا نہ منجو فرمایا نہیں تحفظ اور بقائے شریعت مقصود ہے میں منجنا ضرور ہے بی بی ساڈے واسطے حکم فرمایا صبح دی نماز پڑھ کے میرے گھر آ ونجیا ہے ایک رنگ دے برکے پائی اویا ہے جدہ میں دربار ونجا میرے آسے پاسے حلقہ بنا لویا ہے جنو سمجھ آئے ہو بندہ ہے کرے نہ منت نہ جبر میں ایک دفعہ پہلے گئی آئی موبائل واسطے اگے ہن عیسائی اجے میں پہنچی نہ یو حیا کر کے کانڈ کر گیا انہاں معافی بھی منگی آئی انہاں جزیہ بھی دتا یو عیسائیاں نے مسلماناں دا دربار ہے متا میں کلی ٹراں تے کوئی اشارے کر کے آکھے جیڑی نہیں ٹر سکدی حسین دی ماں اللہ مان اللہ مان اللہ مان اللہ جلی آ ولی الامر جیو بھائی دیو میرے بیٹے اے معیار چارے راضی ہو بیٹا ہن راضی ہو تو میں نتیجہ پڑھ دے ماں میں بسم اللہ کر اگلی صبح ہوئی جیو پے اگلی صبح ہوئی سات ربیع الاول دا دن نائی جدا دختر رسول برکا پایا مستورا حلقہ بنایا ایک پاسے پتر ایک پاسے ام ایمن تے فضا حضرت ام ایمن اور جناب فضا نے چادر دا پردہ بنایا ایک کنات لائی دروازہ کھلدائی اس گھر دا اج بھی موجود ہے باب جبرائیل جنوں سدین دینوں مسجد نبوی چو سین حضرت مخدوم اچ دروازہ کھلدائی اس دروازے نال ترائے دکھ ہن بیٹھا پڑھا پہلا دکھ اس دروازے جو حق منگن گئی آئی دوجا دکھ اس دروازے جو 2800 فر حسن امیر دا جنازہ مسجد آیا آئی جے ہائے شمولیت نہ کیتی ہوئے ای دروازہ ہی 28 رجبائی شام دا ویلائی علی دیاں دیاں باہر آیا واہ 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 اور اے نہ تریاں دا مقدر ماں دربار گئی ولی تا زخمی پتر دا جنازہ گیا ولیا تا زخمی دھی جیندی ٹری ولی تا ساری زخمی شاباش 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 کیڈا دکھی جیا دروازہ ہی دروازہ کھلا میں صدکے علی سلمان اگے ٹرے نہ ہاتھ جوڑو جوان نہ ہاتھ جوڑو اگے پردہ پردے دے پیچھے نبی دی دھی کسے کتاب وچ لکھ مک گئی 4 یا 5 منٹ اور اجازت ہے جی اتنا پڑھ لوئیے مک گئی میرے حصے دی نماز کسے کتاب وچ ہوسی لکھے میں نہیں پڑھیا 3 گھنٹے میں نہیں ڈٹھے 3.5 گھنٹے میں جتھے پڑھیا اتنا لکھیا ہے صبح دی نماز پڑھ کے گئی اجا انتظار وچ کھڑی آئی تے پیشی دی اذان شروع ہو گئی میں صدقے ہو جاواں اس دوران کئی گھنٹے چ کئی دفعہ سلمان آ کے حیا کرو جیندا منبر اے اودی دھی آئی کھڑی ہے اگوں جواب آندائی جیندی دھی اے اونوں آکھو اپنی واری دا انتظار کرے کروڑاں زندگیاں میں قربان کر دیواں میری 1000 زندگی قربان ہو جائے جی کاغذ میں دیو کوئی چھوٹا جہا کاغذ دیو کھول کے دیو زندگی دا پتہ نہیں شاہ دا وسا نہیں ایک 70 ذہن جا گئی اتھائی پڑی جاواں جدہ ڈلی ہے نہ پیشی اس ویلے آکھے نے ہون دسے کیوں آئیے ذرا منظر بناؤ نہ اے دیوار دیوار دے گے نبی دی قبر قبر دے کول محمد دی دی اگوں ایک پردہ پہلے تا قبر الوے کے آکھے اس بابا دعا منگے دی پہلی واری مسلمانہ تے سوال کرنے شالا بلا انہیں پھر محمد دی دی اچھا بولی کرسی آلے کرسی چھوڑ کے پردے آل دوڑے علی بازو پھیلا کے دوڑ دے بندے انہوں روک کیا دن کیوں دوڑے او کنات آل او بندے آل دن سانے جن لگ دائے قبر ہی جھوٹھی کے محمد بیا بول دائے واہ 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 ہاں بھئی بیٹھے کھڑے اگلے پچھلے اجازت ہے تواڈی اوکھی سطر جتھے جتھے سید و مجلس ہے تواڈی اجازت سید زادہ پڑھ دیواں کیونکہ حکم ہے اج دے دور دے ایک ولی سید دا حکم ہے محمد دی دھی دے دکھ لگا کے نہیں پڑھنے
میں ایک زخم رسول دی دید پڑھنا ہے تے او دوان آج نکھڑ کے سناونا ہے جے نصیب چاہی تے گلی بازار گھر دے بستر اپنی نماز والے مصلے تے وچ آئے کر لے سیں بچے رو پے نے اس دا نام ہے روحانیت والی مجلس محمد دیدی خطبہ پڑھیا لوگ چپ کر کے سن دے رہے پہلے بی بی آکھے میری وراثت ایک بندے آکھے نبی ورثہ نہیں رکھ دے تیرے بابے دی حدیث آئی بی بی قرآن دی 70 آیت پڑھ کے آکھے سلمان داؤد دا وارث اسماعیل ابراہیم دا وارث باقی نبیاں دے پتر وارث ایڈا دکھی جملہ بی بی پیا دین تیری دھی وی تیرا حق لے تے محمد دیدی خالی ملے چنیوٹا لے ہوں جدا اور جواب کوئی نہیں بنیا ایک بندہ ہس کیا دے نبی دی دھی مسئلے تو بھول گئی ہے کچہری نہیں بہن دے ہوں میں تواڑے واسطے 70 پیا دے بھول وجن علی گال اینج کھا گئی آئی ماتمی حسین دے اینج بی بی نوے لفظ مکا گئی آئی بہن دی آئی پیو دی قبر تے تے قبر چونکیا دی بابا اینج نہ دے بھول گئی کائی لمبی تاریخ چدین دے میں چوکھا جیونا اے ہائی پہلا دعویٰ اے ہائی حوصلے نال بیٹا اے ہائی پہلا دعویٰ بی بی کیتا ہے وراثت دا جدا وراثت نے نہ مننی دوجا دعویٰ کیتا ہے بی بی خمس دا سیدادیاں من خمس وچ دیو جدا خمس نے نے منیا پھر تیسرا دعویٰ ہے حبا دا بی بی آدی جے خمس ہی نہ من دے وراثت نو من دے پھر بابا لکھ کے دے پردے جو ہاتھ باہر آیا ایک بندے سند پکڑی 200 کرسیاں تے بیٹھے بندے پڑھ دین ایک پڑھ دے دوجہ نو دے کیا دے تحریر محمد دیئے 10 خط محمد دین مہر رسول دیئے اذا تالیوں پھر دی سند کرسی آلے بندے کول آئیے جڑا حسدہ ہویا کرسی کو اٹھیا میں امتی آؤں میری زبان طاقت نہیں میں اشارہ کر لیں اچھی سند کر کے بی بی نو دکھاؤ کہ پہلے کوئی توہین کیتی ہے پھر توہین کر کے ہاتھ اچے کر کے ٹکڑے کر کے بی بی نو دکھاؤ کہ زمین تے سٹ گیا دے چن لے ایو اے تیری جائیداد محمد دی سند پرز تیرا حق کے حوصلہ پتر حوصلہ میرا بچہ حوصلہ حوصلہ اچھا جیڑی روایت کیسر پڑھوں ہم چھوڑ جاواں جوان برداشت نہیں کر دے اگلی پڑھ دے ماں مولا دی قسم میرا گھر رہے میں روز پڑھنا ہوں دے حکم بھی سخت آئی کرو بھی سارے پہ زفر بندہ وے کھان جمعیا پلیا شیا گھر ہوئے آندہ مجلے سے چووے تھے ہوں دی آئے نہ نکلے جدہ اس حس کی آکھیں چون لے اپنا حق محمد دی دی بسم اللہ پڑھ کے پہلا ٹکڑا چایا ہے وقت چھوٹے پتر نوا دیے حسین آ تم ہی چون سکھ لے ٹکڑے کیویں چنی دیر ماں پتر رل کے چننا جنو میں نظر آ ذرا میں بھی بھائی ماں پتر رل کے چننا شروع کیتا ہے اجا چوتھا ٹکڑا پی چینی آئی اسے کرسی والے دا ہاتھ اٹھیا بڑے دربار چ محمد دی جان پئی او دے بعد جے تائی جی دی رہی پتر تو منہ لکا ماتم حسین سیال روکیا نے تو پھر بہ جاؤ ایک سطر اور پڑھی جاوا ایک سطر باؤ جی بیٹھو نیاز حسین سید تواڈے غیرت دا مسئلہ ہے میں معافی بھی منگدا کہ سر اب معافی مانگ کے چنیوٹ بیٹا ایک دفعہ بہ جاؤ حوصلہ ہے بزرگ سفید ریش منہ تے ماتم کرن والا حوصلہ انہاں دا ہاتھ پکڑو چا نال والا بندہ حوصلہ دیو چا نیاز حسین حوصلہ جے ہن روکیا نے تو پھر میں پڑھدا ما صاحب چنیوٹا لے آ پیشی جلدی پئی آئی جدا خالی ولی اجا گھر پہنچی بیٹھی آئی مصلے تے یا دروازے تے شور ہویا محمد دیدی سنے بندے پیا دن یا علی باہر آوے یا سا اندر آونے بی بی دروازے تے آو کیا دیا حیا کرو ایو دروازے جتھے میرا بابا قرآن پڑھ دائی چنی او ٹالے ایک بندہ ہاس کے آدھے بول مانج بابے دی شائی مک گئی آئی
علمان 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 حوصلہ بھائی بیٹا مینوں ویکھو اس ماحول چ بندہ جی ہائے نہیں کر سکتا وہ کم از کم اپنے مقدر دا ماتم ضرور کر لوے ہاں ہے جی گھر کتاب میں پڑھ دیواں سیدو تہاڈی اجازت ہے ہاتھ بن کے اجازت ہے میں پڑھ دیواں ہاں جگر سنبھال توں بستر تے کیویں نہ رویں پڑا محمد دی تھی دا قتل بندہ ہوے شیعہ مجلس جو ہے تے ماتم نہ کرے بی بی منتاں پئی کریں دی آئی اپنیاں دروازے نال لکڑیاں جوڑنی شروع کیتیاں دروازے دی ہاتھیں لکڑی جوڑ کے ایک بندے اشارہ کیتا ایک بندہ اگے ودھیا ہے جے لکڑیاں تے روغن سٹیا ہے ایک ہور اگے ودھیا ہے جے اگ لائی ہے اجے منت پئی کریں دی آئی ہے ایک ہور بندے پیر دی ٹھوکر ماری ہے پیر ایڈا زور دا لگا ہے جلد ہویا دروازہ محمد دی تے آیا اگے دروازہ پیچھے پتھر دی دیوار آدھے جا کے آدھی آئی میرا محسن شہید ماتم مظلومہ